السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں ماسی، کی حال ہے؟ ٹھیک ہے، توں سنا اپنیاں۔ ہاں، ٹھیک ہے۔ راضی ہے؟ ہاں۔ کیویں دل کیتا یا دل کڈھے ایڈا وڈا ماسی آلا آون کھان؟ او آ نہیں، دوا بھٹھے تے کام کریندا چھور۔ ہاں۔ آ دویاں دا، گواڈیاں اپنیاں دا۔ ہاں جی۔ اس مینوں گھلیا ہے بھئی ماسی رشتے کریندی ہے۔ اچھا۔ تے تیری مہربانی۔ ہاں۔ اے میرا چلھا پک جاسی، کدوں مینوں رشتہ لا دے۔ رشتے بڑے، او خرچہ لگنا ای، اور خرچہ کر تے ہن رشتہ لا لینا، رشتیاں دی کیہڑی کمی ہے؟ الا۔ ہاں، رشتے بڑے۔ خرچے مکدے ہی نہیں جتنے تیرے سر تے وال ہن۔ ہاں، چھیہر تائیں لا دیساں سوہنی سنکھی۔ الا۔ ہاں، ٹھیک ٹھاک۔ الا، گل اے ہے۔ ہاں۔ بھئی اونوں زہر نہ ہووے۔ نہیں، زہر کیا ہونی، اللہ معاف کرے۔ ہاں بھائی، اے مسلٹور ہے۔ ہاں۔ ہاں، اونوں اے نہ پتہ لگے بھائی اے مسلٹور ہے۔ اچھا۔ ہاں، اونوں اے پتہ لگے بھئی اے تاں بڑا زمیندار ہے، رجدا کھاندا پیندا۔ نالے اونوں اے وی نہ دسیں، اے بھٹھے تے اٹاں کڈھدا ہے۔ توں او ٹینشن ہی نہ لے، آپاں کرنی نہیں کائی وی۔ آپاں ایسے اینج اونوں فلم سناونی تاں آپاں کر کے 1 منٹ چ پراں مرساں، ہور دس۔ ہاں۔ آپاں نکاح پڑھاونا، آپاں نکاح دی گل رکھنی، آپاں نکاح کرنا بس۔ جانا، میں ہن گھروں پیسے چائی لیاواں، توں اتھے ہی بہویں۔ ہاں۔ میں پیسے چا کے آیا، میں تینوں کرایہ خرچہ دینا، توں میرے متھے لوا اونوں۔ ہاں۔ چنگی کھاندی پیندی ہے؟ ہاں، بڑی سوہنی ہے، کھاندی پیندی ہے۔ مالدار ہے؟ ہاں۔ ہاں، آ ویندی پئی ہے، تیری مہربانی۔ ہاں، اونوں پتہ نہ لگے بھئی اے مسلی ہے۔ میں آہنی آں، توں ٹینشن ہی نہ لے، توں جا، توں خرچہ لایا تے میں تینوں منٹ چ اتنے چ کر کے وکھائیساں۔ ویکھی تاں سہی۔ تیرا بھلا ہووے، اللہ تینوں بہوں دیوے۔ میں نا، میں تیرے تائیں بڑا راضی، کنیاں تائیں راضی۔ توں آکھسیں بھئی واقعی رن لا دتی سو۔ ہلا۔ ہاں، توں جا سہی، توں خرچہ لایا۔ آ ماسی، آئی 5000 روپیہ۔ ہاں۔ آ پھڑ توں۔ اچھا۔ تے جاون کر۔ اچھا۔ میرے متھے لا دیہاڑی ڈانگ تائیں۔ ہاں۔ تے میں تینوں دعائیں دیساں۔ میں آکھیا توں بہہ۔ آ مڑ میں تینوں پیا آہنا، آ ویندی پئی اے، خدا دا ناں ہے۔ اونوں اے نہ پتہ لگے بھئی اے مسلٹور ہے۔ نہیں، آ ویکھ، میں ہنے گئی، اللہ خیر کرے۔ ہاں۔ یا اللہ، توں ساڈی سن لا غریباں دی۔ ہاں، آ سن لا، سن لا۔ او میری شادی کرا چھڈ۔ اوئے میں تیری ذات تے بڑا راضی ہوساں۔ ہیلو، کدے ہیں؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، اور باجیا اک واری تاں میرے تاں چھوہرا۔ میں جی آئے، میریاں راندیاں کوئی 150 ویٹ بقایا، 1000 چوں میں کڈھ کے آیا۔ حکم کرو جی، آرڈر لاؤ۔ اک واری آ، میں رشتے دی گل کر آئی ہاں تے او آمدے پئے نو۔ تے او آونا میرے کول تے اللہ خیر کرے، توں میرے کول آ۔ میں آیا جی 5-7 منٹاں چ۔ آ، اللہ خیر کرے، منٹ مارو، آ۔ ہن گل اے ہے۔ جی ہاں، جی ہاں۔ میں آ گل کر رہیا چھیہر دی۔ آ جا۔ چھیہر وی بڑی ہے، کھاندی پیندی ہے، ٹھیک ٹھاک ہے تے مڈی آلی ہے۔ تینوں سارا کجھ دیسی تے توں اوہدے نال کر لے۔ ہلا۔ ہاں، انشاءاللہ تعالیٰ تیرا گھر وسیسی، سارا کجھ کریسی۔ ہاں، نہیں میرے گوڈے لمبے آ۔ ہاں، بالکل، تینوں بالکل کسے گل دی آنچ نہیں آندی۔ مینوں ماسی بڑی خوشی ہوندی پئی۔ ہاں، خوشی ہوندی۔ آئے آپاں گھمر ماری۔ ہاں، باجا۔ ڈی ڈی چکدا چکدا، ڈی ڈی چکدا، ڈی چکدا، ڈی ڈی چکدا، ڈی ڈی ڈی۔ آ تھک جاسیں۔ باجا، باجا۔ باجا۔ ہلا۔ ہن چھیہر آ جاندی تے میں کوئی چاہ چو پکا لواں۔ ہلا۔ تے تسی، او آمدی پئی، تسی بہویا، ہاں۔ اچھا، اسی تاں بیٹھے آں۔ ہاں۔ تے مڑ دمی انہاں نوں سدیسیں؟ ہاں، میں دمی فون کر کے سدیساں۔ چلو، مڑ توں چاہ بنا لا۔ ہاں۔ تے میں مڑ جا کے تھوڑا گھنا کام شام کر لواں۔ ہاں، کر لیو تے میں مڑ فون کرینی آں اونوں۔ ہاں، او اٹاں شٹاں لداونیاں، گنتی شنتی کرنی ہے۔ ہاں۔ تے میں او لدا لئی۔ تے توں اپنا کام کر لے تے دمی میں اینج کر کے تیرے کول اڈ کے آ جاساں۔ لے پڑھائی کر لیو جا کے۔ ٹھیک ہے جی۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ آنٹی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے میڈم، تسی سناؤ، کدے ہو؟ بس اللہ کا شکر، آپ سناؤ، کیسے ہو؟ ٹھیک ہے۔ لیلو، آ جا، اک وار میری گل سن جا۔ وہ آنٹی، رشتے کی بات پکی ہو گئی ہے؟ ہاں جی، ہاں جی، پکی ہو گئی اے میرے کول، تاں تاں میں تہانوں بلائیندی پئی ہاں۔ چلو، آپ فون بند کرو، 5 منٹ کے اندر آنٹی میں آ رہی ہوں۔ ہاں، چلو ٹھیک ہے، بند ہو گیا۔ اوکے، اللہ حافظ۔ السلام علیکم آنٹی۔ وعلیکم السلام بیٹا، کی حال ہے؟ ہاں جی، ٹھیک۔ ٹھیک ہو؟ سناؤ آنٹی، ٹھیک ہو؟ شکر ہے اللہ دا، توں سنا، طبیعت صحت دی؟ ہاں جی آنٹی، ٹھیک ٹھاک۔ ہن گل ایہہ ہے، منڈا ہے بڑا چنگا۔ جی۔ آپاں رشتہ دا نا کرنا۔ تے ہن میں ہنے بلاندی پئی ہاں۔ اب بلاؤ نا آنٹی، اس کو بلاؤ نا۔ ہاں، میں بلاندی ہاں۔ ہیلو۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، آؤ نا، آ گئی میڈم رشتے والی۔ میں جی آیا، آیا۔ رشتہ تہاڈا کرنا ہے تے گل بات کرنی ہے اوہدے نال ٹورنی، تے او آ جاؤ نا اک واری۔ میں آیا جی، آیا۔ ہاں، آ جاؤ، آ جاؤ۔ آئی ریڑے ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں آکھیا جی اللہ دا شکر ہے۔ اوکے۔ آ میں چھوہارا جیہا تیرے نال شادی کرنی ہے۔ جی، جی، جی۔ ہاں جی۔ اچھی بات ہے۔ شادی کرنی نہیں، بلکہ اساں شادی ٹھکینے ہونے آں، شادی ٹھوکنی ہے۔ یہ آنٹی باتیں کیسے کرتا ہے؟ ایہہ انج ہی کریندا ہے، کھلیاں ڈلیاں، مڑ ساڈی زبان جو انج دی ہوئی۔ اچھا، او ماسی، پنجابی آں اسی۔ توں انج کر جا، ساڈے واسطے دو کپ چاہ دے بنا لیا۔ تے میں ایندے نال کوئی گل کر لواں۔ ہاں، کرو، کرو، تسی گل کرو، میں چاہ بنا کے لے آئی ہنے۔ او میں تہاڈے کولوں ایہہ پچھنا جی۔ جی، بولیں۔ تسی مینوں ایہہ دسو بھئی، تسی کون ہوندے ہو؟ پہلے آپ بتائیں۔ ہاں، اسی تو ہیں جی آنے سیال۔ تو ہم مسلی سیال۔ ہاں؟ ہاں۔